72,000 جادوگر موسیٰ علیہ السلام دے سامنے آ گئے. 72,000 وجاؤ بسحر عظیم. قرآن کہندا انہاں وڈا بہت وڈا جادو کیتا, بہت وڈا. قرآن جنوں عظیم کہہ رہا, دنیا نو قلیل کیا قرآن نے, کل متاع الدنیا قلیل. لیکن جادو دے بارے فرمایا جڑا موسیٰ علیہ السلام دے سامنے 72,000 جادوگراں نے جادو کیتا. قرآن کہندا کہ بہت وڈا انہاں جادو کیتا. ایک جملہ انہاں دے منہ وچوں نکل گیا نبی دی تعظیم واسطے, نبی سمجھ کے نہیں. جے نبی سمجھ دے تو پھر مقابلے آندے کیوں؟ 72,000 جادوگر موسیٰ علیہ السلام وجاؤ بسحر عظیم, بس انہاں دے منہ وچوں ایک نبی دی عزت دا جملہ نکل گیا, قالوا یا موسیٰ اما ان تلقی و اما ان نکون اول من القا. وہ کہنے لگے موسیٰ پہلے تسی اپنا کوئی شے وکھاسو یا اسی وکھائیے. یہ بھی تو کہہ سکتے سن جب پہلے اسی وکھائیے یا تسی. بس اس ایک جملے نا عبداللہ بن عباس تو لے کے تے قاضی ثناء اللہ پانی پتی تک جنہاں نے بھی قرآن دیا تفسیرہ لکھیاں سب نے یہی لکھیا کہ نبی دی تعظیم انہاں دے منہ وچوں نکل گئی, کیتی نہیں, بس نکل گیا جملہ. اس